یا اللہ پاک جسمانی بیماریاں تو نہیں اور روح دیا بیماریاں تو نہیں، یا اللہ پاک تکبر تو، غرور تو، غیبت تو، چغلی تو، ہر وہ چیز کے جڑی تیرے راہ تو رکاوٹ بنتی ہے، یا اللہ پاک اپنے فضل سے نال انہاں بیماریاں تو سانو شفا نصیب، یا اللہ پاک ہر ماں سوا دی محبت کر کے اپنی محبت کا نور عطا فرما، یا اللہ پاک جنہاں دے والدین زندہ نے انہاں نو اپنے ماں باپ دی خدمت دی توفیق عطا فرما، یا اللہ پاک جتنے بیمار نے حضور صلی اللہ علیہ وسلم کے پاک میلاد تے حضور کے یوم ولادت کا صدقہ، یا اللہ پاک انہاں دی بیماریاں انہاں تکلیفاں نو دور فرما، یا اللہ پاک کرما نو قرض تو نجات عطا فرما، قرض تو نجات عطا فرما، قرض تو نجات عطا فرما، یا اللہ پاک برکت والا رزق عطا فرما، اولاد دے وچ، مال دے وچ، کاروبار دے وچ، صحت دے وچ، ہر شے دے وچ برکت عطا فرما، یا اللہ پاک بے اولاداں نو اولاد نصیب فرما، جنہاں نو بچیاں عطا کیتیاں اپنی رحمت دے نال بیٹے بھی عطا فرما، یا اللہ پاک جنہاں نو بچیاں بچے عطا کیتی انہاں دے نصیب سونے کر دے، یا اللہ پاک انہاں دے نصیب سونے کر دے، یا اللہ پاک ساڈے دلاں نو اپنی محبت دے نال پاک فرما دے، گناہاں تو اجتناب فرما، یا اللہ پاک اکھاں دے وچ، زبان دے وچ، کناں دے وچ حیا نصیب فرما، یا اللہ پاک اپنے پاک دروازے کی طرف چلن دی توفیق عطا فرما، اپنے پاک دروازے کی طرف ساڈے دل دا منہ رکھ، یا اللہ پاک غیر نو ویکھن تو ساڈے دل نو بیدار فرما، یا اللہ پاک تیری ذات کو تیرا فضل مانگنے ہیں، یا اللہ پاک تیرا فضل مانگنے ہیں، یا اللہ پاک تیرا فضل مانگنے ہیں۔ اسلم صاحب نے والد اور والدہ جنہوں نے واسطے میں منعقد کیتا ہے میلاد شریف حضور دا، انہوں نے سارے صاحب، یا اللہ پاک انہوں نے درجے بلند فرما اور سانو عمل دی توفیق عطا فرما، اپنی رحمتوں دے اپنے فضل دے نال نواز دے، شاہ کے عجب گربہ نوازن دے